من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ فی الکلام المجید، ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ، وعلا آلک وصحابک یا حبیب اللہ۔ الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ، وعلا آلک وصحابک یا خاتم النبیین۔ کراں صفت اس محبوب دی میں جدے جوڑیاں نو عرش عظیم چمے، او دی زلف معمبر تو میں جاں صدقے، باغ جنت دی جنوں شمیم چمے، تے اس پتھر نو چمن ایمان والے، تے جس پتھر نو در یتیم چمے، نام محمد تو میں قربان جاواں، تے جنوں ہر کوئی نال تعظیم چمے۔ معزز سامعین و کرام واجب الاحترام، السلام علیکم۔ حمد و درود تو بعد اللہ وحدہ لا شریک قادر مطلق جل وعلا مولا دی بارگاہ دے اندر عاجزانہ دعا ہے کہ اللہ تعالی ناچیز نو حق بیان کرنے دی توفیق عطا فرماوے، اور اللہ تعالی تسا لوگاں نو ناچیز نو حق نو سن سنا کے اس تے عمل دی توفیق عطا فرماوے۔ میرے عزیز دوستو بزرگو، بلا تمخید میں گزشتہ جمعۃ المبارک والے دن واقعہ معراج دے اندر فرعون دی لڑکی دی مشاتہ دا ذکر کر رہا سا کہ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار دا گزر ایک ایسے محل دے کول آیا ہویا کہ جس دے وچوں خوشبوئاں آ رہی سن۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار فرماندے میں جبرائیل دے کولوں پوچھا، جبرائیل یہ محل کس دا ہے؟ تو جبرائیل علیہ السلام نے عرض کی تھی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ محل فرعون دی لڑکی دی مشاتہ دا ہے، یعنی اس نو کنگی پٹی کرن والی دا ہے۔ تو یہ واقعہ کچھ اس طرح ہویا کہ فرعون دی لڑکی نو کنگی کر رہی سی، ہس دے وچوں کنگی ڈگ پئی۔ جس وقت کنگی ڈگی تو انہیں کنگی اٹھان لگیا، پڑھیا بسم اللہ الرحمن الرحیم۔ جس وقت انہیں بسم اللہ دے نال کنگی چکی، فرعون دی لڑکی بڑی خوش ہوئی، کہندی ہے تو میرے باپ دا نام لیا ہے؟ کہندی ہے نہیں، میں تاں رب وحدہ لا شریک مولا دا نام لیا ہے۔ کیا اچھا تو میرے باپ تو علاوہ کسے ہور نو رب مننی ہے؟ اس نے جواب دیتا، ہاں اللہ تا اوہی کہ جن نے مینوں بھی پیدا کیتا ہے، تینوں بھی پیدا کیتا ہے، فرعون نو بھی پیدا کیتا ہے، جیڑا مینوں بھی روزیاں دیندا ہے، تینوں بھی روزیاں دیندا ہے، اور فرعون نو بھی روزیاں دیندا ہے۔ انہوں نے کیا کہ اچھا تو میرے باپ تو علاوہ کسے ہور نو رب مننی ہے؟ تو نے کیا ہاں میں تو تیرے باپ دے متعلق عقیدہ رکھنی ہاں، تیاسا فرعون و تیاسا من کفر باللہ، فرعون بھی ہلاک ہوئے، برباد ہوئے، وہ بھی ہلاک ہوئے کہ جیڑے اللہ دا انکار کرن والے۔ فرعون دی لڑکی اگ بگولا ہو گئی، فوراً فرعون دی طرف اے پیغام
گل دیتا۔ فرعون نے اس عورت نو بھی، او دے خامد نو بھی اور او دے بچیاں بھی گرفتار کر لیا۔ فوراً حکم دیتا کہ تانبے دی گاں گرم کیتی جائے۔ انہیں ایک تانبے دی گاں بنوائی سی، وچوں خالی سی، ایک پاسے دروازہ سی، جنوں بھی وہ سزا دیندا سی او دے وچ دیندا سی۔ اینوں تپایا جائے، اینوں گرم کیتا جائے۔ جس وقت انہوں تپایا گیا، گرم کیتا گیا، اگ دی طرح ہو گئی۔ فرعون نے اپنی اس نوکرانی نو کیا، اگر ہون بھی تو اپنے قول تو ہار جاویں، اپنے الفاظ واپس لے لویں، مینوں رب من لویں تے اسی اپنے فیصلے تے نظر ثانی کر سکنے، اسی اپنے فیصلے تے نظر ثانی کر سکنے، جے ہون بھی من لویں۔ تے اس آکھیا نا، اے کچھ بھی ہو جائے، میرا سب کچھ قربان ہو جائے، میں رب وحدہ لا شریک مولا دا انکار نہیں کر سکتے۔ فرعون نے ان سزا دینی شروع کی تھی۔ پہلے اس گاں دے وچ اس دے خامد نو سٹیا، پھر اس دی وڈی بیٹی نو سٹیا، سزا دیندا آیا، او دے کولوں پوچھدا آیا، حتیٰ کہ واری اس دی آ گئی اور او دی گود دے وچ 6 مہینے دا بچہ بھی سی، 6 مہینے دا بچہ بھی سی او دی گود دے وچ۔ جس وقت او دیواری آئی، انہوں سٹن لگے تو ماں دل وچ خیال کر دیئے اس بچے دا تا کوئی قصور نہیں، اے تا جے بول بھی سکدا نہیں۔ رب تعالیٰ دا او دی وحدانیت دا اعلان تا میں کیتا ہے، اس بچے تا جے نہیں۔ جدو ایک خیال آیا، بچہ گود وچ بول پیا، بچہ گود وچ بول کے آکھدا ہے کہ اماں گھبراندی کیوں ہے، اماں گھبراندی کیوں ہے؟ تو حق دے اتے جان قربان پہ کرنی ہے، تے حق دے اتے جان قربان کرنا سب تو وڈی نیکی ہے، حق دے اتے جان قربان کرنا یہ سب تو وڈی نیکی ہے۔ جس وقت بچے نے گواہی دیتی اس چیز دی، ماں خوش ہو گئی، سارے نو فرعون نے جلا دیتا، سزا دیتی، اور اللہ تعالیٰ نے انہاں تے انعام کیتا۔ اگے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار نے فرمایا، میرا محل ایسے دے کولو گزر ہویا کہ جس دے وچوں بھی خوشبو آ رہی ہیں۔ میں جبرائیل دے کولو پوچھا، جبرائیل یہ کنہ دا محل ہے؟ جبرائیل علیہ السلام نے عرض کی تھی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے انہاں بچیاں دا محل ہے جنہ پنگھوڑے دے وچ حق دی گواہی دیتی ہے، جنہ پنگھوڑے دے اندر جس وقت بول نہیں سن سکتے، اس وقت انہاں نے حق دی گواہی دیتی ہے۔ انہاں 4 بچیاں دا محل ہے، یہ 4 بچے نے جنہاں نے گود دے وچ حق دی گواہی دیتی۔ پہلا بچہ جن نے حضرت یوسف علیہ السلام دی پاک دامنی دی گواہی دیتی، حضرت یوسف علیہ السلام دیتے۔ جس وقت زلیخا نے اے بہتان لایا، قرآن دے اندر بھی ایک بہتان عظیم بہتان لگایا، اس وقت جس بچے نے گواہی دیتی اس دی عمر 40 دن سی، 40 دن دا بچہ پنگھوڑے دے وچ لیٹیا ہے۔ اس بچے نے حضرت یوسف علیہ السلام دی پاک دامنی دی گواہی دیتی۔ قرآن دے اندر اللہ نے نقشہ بیان کر چھوڑیا کہ بچہ بول کے گواہی دیندہ پیائے، آکھدا ہے دیکھو یہ زلیخا دا کرتا سینے تو پھٹیا ہے، تے پھر یوسف علیہ السلام جھوٹے نے، تے یہ یوسف علیہ السلام دا کرتا کنڈ تو پھٹیا ہے، دوبر تو پھٹیا ہے، تے پھر زلیخا جھوٹی ہے، تے کرتا کنڈ تو پھٹیا ہے، کرتا تے انعام کی
ادھر رب نے محل وکھرا تیار کیتا، ادھر انعام کی جیڑا ناموس دے اتے پہرا دے وے، جیڑا پیغمبران دی ناموس دے اتے پہرا دے وے اندہ انعام کیے۔ اوہی لڑکا جن نے حضرت یوسف علیہ السلام دی گواہی دیتی، حضرت یوسف علیہ السلام دی پاک دامنی دی گواہی دیتی، آپ نے ناموس دا تحفظ فرمایا، وہ لڑکا جوان ہو گیا۔ حضرت یوسف علیہ السلام مصر دے بادشاہ بن گئے، مصر دے عزیز بن گئے۔ انہوں لڑکا جوان ہو گیا، مصر دے اندر کال پہ گیا۔ حضرت یوسف علیہ السلام نے گلہ اکٹھا کیتا ہے سی، اور وہ گلہ تقسیم کرن دے واسطے حضرت یوسف علیہ السلام نے ایک پیمانہ مقرر فرمایا، تو آپ نے حکم فرمایا کہ جیڑا بھی آوے اس نو اے پیمانہ جیڑا ہے اے بھر کے دے دینا ہے۔ وہ جیڑا بھی پیمانہ بنیا سی، ٹوپا سی، پیپا سی، جو بھی سی، وہ پیمانہ بھر کے دے دینا ہے۔ اور لوگ آؤندے پہنے حاجت مند ہے، آپ دے حکم دے مطابق انہاں نو گلہ دیتا جا رہا ہے۔ او نوجوان لڑکا آ گیا جن نے پنگوڑے دے وچ حضرت یوسف علیہ السلام دے ناموس دا تحفظ کیتا سی، آپ دی پاک دامنی دی گواہی دیتی سی۔ ان نے چادر بچھائی اپنے حصے دا گلہ لین واسطے، آپ دے حکم دے مطابق اس نے بھی وہ ایک پیمانہ بھر کے دیتا۔ جس وقت دیتا انہوں نے کہا میں ایک نہیں لینا، میں دو لینے نے۔ انہوں نے کہا نا سانو عزیز مصر دا حکم ہے کہ ایک کی پیمانہ یہ بھر کے دینا ہے۔ کہندہ ہے نا میں تا دو ہی لینے نے۔ انہوں نے کہا کہ اسی عزیز مصر دے بادشاہ دے حکم تو جیڑا بغیر تینوں نہیں دے سکدے، اسی آپ دے حکم دی جیڑی ہے نافرمانی بھی نہیں کر سکدے۔ وہ نوجوان لڑکا کہندہ ہے تسی مینوں حضرت یوسف علیہ السلام دے کول لے چلو، مینوں عزیز مصر دے کول لے چلو، میں خود گل کر لینا وا۔ وہ جڑے مقرر ہوئے سن عمل وہ لے کے اس نوجوان نو حضرت یوسف علیہ السلام دے کول چلے گئے۔ تو آپ نے فرمایا کی گل ہے؟ عرض کر دینے حضور تسا سانو حکم فرمایا ہے کہ اے پیمانہ حاجت مندہ نو ایک بھر کے دینا ہے، لیکن اے نوجوان لڑکا آیا ہے یہ کہتا ہے میں ایک نہیں لینا، میں دو لینے نے۔ یہ نوجوان کہتا ہے میں ایک نہیں لینا، میں دو لینے نے۔ حضرت یوسف علیہ السلام نے فرمایا ہاں نوجوان تیرا یہی مطالبہ ہے؟ عرض کرتا ہے ہاں میرا جائز مطالبہ ہے، یہی مطالبہ ہے۔ آپ نے فرمایا کیوں؟ دوسرے سارے جڑے نے وہ ایک دے اتے ہی متفق نے تے تو کیوں انکار کیتا ہے؟ عرض کرتا ہے حضور میرے بندے ہی دو نے، حضور میرے بندے ہی دو نے، میں دو دا حقدار ہاں۔ حضرت یوسف علیہ السلام نے فرمایا کیویں تیرے دو بندے نے تو دو دا حقدار کیویں؟ عرض کردا ہے حضور اس وقت نو یاد کرو جس وقت تواڈے اوتے بہتان لایا گیا سی، میں پنگھوڑے دے وچ لیٹیا آیا سا، میری عمر 40 دن دی سی، میں اجے گلاں بھی نہیں سی کر سکدا۔ اس وقت میں تواڈی پاک دامنی دی گواہی دیتی سی، میں تواڈی عزت تے پہرا دیتا سی، میں تواڈی عزت تے پہرا دیتا سی، میں تواڈی پاک دامنی دی گواہی دیتی سی۔ حضرت یوسف علیہ السلام نے سنیا جدو خوش ہوئے، اس نوجوان نو سینے دے نال لا لیا۔ جدو سینے دے نال لایا تو آپ نے فرمایا اے دے واسطے ایک دو دا قانون ہی کوئی نہیں، جاؤ خزانہ دے دروازے کھول دے وہ، انہیں میری ناموس کا پہرا دیتا ہے، انہیں میری عزت کا پہرا دیتا ہے، خزانہ دے دروازے کھول دے وہ، جتنا ایدہ جی چاندہ ہے اتنا لے جاوے، اے دے واسطے کوئی رکاوٹ ہی نہیں، اے دے واسطے کوئی پابندی نہیں۔ تو میرے عزیز دوست بزرگوں، حضرت یوسف علیہ السلام دے ناموس دے اتے پہرا دین والا او دے واسطے حضرت یوسف علیہ السلام خزانہ دے دروازے کھول دے وڑ، پابندیاں ختم کر دے وڑ، قانون ختم کر دے وڑ، تے جیڑا امام الانبیاء دے ناموس تے پہرا دے وے،
جڑا امام الانبیاء دے ناموس تے پہرا دے وے اللہ وحدہ لا شریک مولا او دے واسطے جنت دے دروازے بھی کھول دیندا ہے، او دے واسطے اپنے خزانیاں دے دروازے بھی کھول دیندا ہے، او دے تو پابندیاں ختم کر دیندا ہے۔ پھر رب تعالی فرماندا ہے منگدا تو جا دیندے اسی جانے آ۔ پھر یہ مقام ملدا ہے کہ ہووے ترکھانہ دا پتر نام علم دین ہوئے نبی نے ناموس تے پہرا دے وے تے وقت دا سید وقت دا محدث وقت دا پیر کامل ولی پیر سید جماعت علی شاہ پیر جم کے آکھدائے اے کم تا ساڈا سے پر بازی ترکھانہ دا منڈا لے گیا وے۔ پھر انت انعام کہ پاک نبی سرور سرکار صلی اللہ علیہ وسلم خود مولا علی سرکار نو فرمان کہ اے علی میرا عاشق میری ناموس تے پیرا دین والا میری عزت تے پیرا دین والا میاں علی جیل دے وچ ڈکیا کھلوتا ہے سویرے تے انہاں تختہ دار تے چاڑنا ہے جا انہوں ذرا لے آیا سی خود ہو دے حوصلے بتا دے جا لہیا اسی خود دے حوصلے بدھائیے مولا علی سرکار آون میاں علی دی جیل دے وچوں لے کے جاون بیرک خالی ہو جائے پہرے دار بھی ویکھ لین کے بیرک خالی پئی ہوئی ہے علم دین کوئی نہیں چلا گیا ہے نس گیا ہے تارے ویکھ دن تارے بھی لگے ہوئے دروازے ویکھ دن دروازے بھی اس سے طرح صحیح نے یہ دیوارہ ویکھ دن کدے کوئی دراڑ نہیں کدے کوئی سوراخ بھی نظر آندا نہیں سارے عملے نو اکٹھا کر لیا سارے عملے نے واری واری ویکھیا آکھیا کسے نے بجھا چھوڑیا ہونا ہے لیکن یہ نہیں سی پتا کسے نے بجھایا نہیں کسے نے بلایا ہے یہ تو پتہ ہی نہیں سی میں کسے نے بجھایا نہیں کسے نے بلا لیا ہے حوصلہ افزائی دی خاطر تو جس وقت سوئے پہ گئے ادھر علم دین مدینے چادر نے پھر واپسی بھی ہوئی واپسی بھی فجر دے ٹائم علم دین ہاتھ اٹھائے اس ٹائم سکھ سی پہرے دار جن نے ویکھیا نا علم دین ویچی آندہ علم دین کدے نس گیا ہے کہندہ ہے اسی نسن آڑے نہیں تے نہ اسی جھوٹ بولن آڑے نسن آڑے بھی نہیں تے جھوٹ بولن آڑے بھی حق آلے حق دیتے تا کر کے قائد اعظم محمد علی جناح نے کیا سی کہ علم دین تو ایک واری کہہ دے کہ چھرا میں نہیں ماریا ایک واری کہہ دے چھرا میں نہیں ماریا میں انہوں قتل نہیں کیتا میں تینوں کڑھا لواں دا وکیل چوٹیاں دا تے علم دین کہندا ہے کیڑا سبق پڑھاندا پہ کیوں کہ اس واسطے عشق دی مت اولی جڑا اتے عقلوں دور ہٹاوے قاضی چھوڑ قضائی جاون جدوں عشق تماچا لاوے متی دیوڑے یارا لوگ سیانے پر عاشق مت نہ باوے مڑن موالے انہاں دا باہو جنہ صاحب آپ بلاوے
سبحان اللہ۔ اور جنہوں صاحبہ بلند ہے وہ واپس پھر مڑ دے نہیں، وہ جھوٹ بول دے نہیں، وہ حق تو ہٹ دے نہیں۔ ملیو پاک نبی سرور سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرا محل ایسے محل دے کولو گزر ہویا جدے وچوں بچیاں دی آوازاں بھی آ رہی ہیں، بڑیاں پیاریاں خوشبوواں بھی آ رہی ہیں۔ میں جبرائیل دے کولو پوچھا جبرائیل ایک انہاں دا محل ہے؟ حضرت جبرائیل علیہ السلام نے عرض کی تھی یا رسول اللہ اے انہاں بچیاں دا محل ہے جنہاں پنگوڑے دے اندر گلاں کیتیاں تے گواہیاں سچیاں دتیاں نے، گواہیاں حق دیاں دیتیاں نے، اے انہاں دا محل ہے۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار فرما دے میری طبیعت خوش ہو گئی، سواری اگے گزری، اگے میں ایک ایسی جماعت ویکھے جڑے لکڑیاں کٹھیاں کر دے پہنے اور لکڑیاں دا گٹھا جڑا ڈھیر اکٹھا ہو جاندا ہے، چکنا چاندے نے لیکن چک نہیں سکدے، اٹھانا چاندے نے اٹھا نہیں سکدے، تے جدوں اٹھا نہیں سکدے وہ پھر جا کے لکڑیاں کٹھیاں کرن لگ پاؤندے، پھر وہ دے اتے جوڑن لگ پاؤندے، پھر اٹھانا چاہتے ہیں اٹھا نہیں سکدے، جدو اٹھا نہیں سکدے پھر لکڑیاں کٹھیاں کرنیاں شروع کر دیں۔ میں جبرائیل دے کولو پوچھا جبرائیل اے کون لوگ نے؟ جبرائیل علیہ السلام نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ تہاڈی امت دے انہاں لوگاں دی مثال ہے کہ جنہاں دے ذمے اگے لوگاں دے ڈھیر سارے حق نے، جنہ لوگاں دے حق دبائے ہوئے نے، لوگاں دے حق کھادے ہوئے نے اور وہ ادا بھی نہیں کر سکتے، انہاں دے حق واپس بھی نہیں کر سکتے، پھر بھی توبہ نہیں کر دے پے، پھر بھی ہور لوگاں دے حق جڑے نے وہ دبائی آوندے نے، کھائی آوندے نے، وہ دبائی آوندے نے، کھائی آوندے نے۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار نے فرمایا میں اللہ دی پناہ منگے میرے سواری اگے گزر گئی، اگے میرا گزر ایک ایسی جماعت دے کول ہویا کہ جنہ دے سر پتھراں دے نال کچلے جا رہے نے، فرشتے دی ڈیوٹی لگی ہوئی ہے، پتھر اٹھاندا ہے انہاں دے سر تے ماردا ہے، انہاں دا سر پیوست ہو جاندا ہے، پتھر دور چلا جاندا ہے، فرشتے پتھر اٹھان واسطے جاندے نے، انہاں دا سر پھر بدستور قائم ہو جاندا ہے، اسی طرح ہو جاندا ہے، پھر فرشتہ اس سر دے اوتے پتھر ماردا ہے، او پھر جڑا ہے سر جڑا پیوست ہو جاندا ہے، ہڈی ادھر ادھر جڑ جاندی ہے، پتھر دور چلا جاندا ہے۔ میں جبرائیل دے کولوں پوچھا جبرائیل اے کون لوگ نے؟ جبرائیل علیہ السلام نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ تہاڈی امت دے بے نماز لوگاں دی مثال ہے، تہاڈی امت دے بے نماز لوگاں دی مثال جڑے اذان تا سن لے سن دے، اذان سن کے دے بدلے قرآن بھی پڑھ لے سن دے، کلمہ بھی پڑھ لے سن دے، لیکن نماز ال جان دے واسطے نہ دے سر بھارے ہو جان گے، نماز نہیں پڑھن گے، اے انہاں لوگاں دی مثال ہے۔ او خدا کا بندہ اذان ناسی سننے آ، اذان دا جواب بھی دینے آ، جب اذان مکمل ہوندی ہے کئی قسمت آرے کلمہ میں پڑھ لیندے نے، اذان دے بدلے پڑھ دے قسمت آرے نے، سارے دے نصیب ہوندا ہی نہیں، نام دے مسلمان رہ گئے نے، جڑے کلمہ میں پڑھ دے نے وہ اقرار کر لیندے نے کہ ساڈا تعلق اذان والے محکمے دے نال ہی ہے، اسی جڑے ہوئے اس اذان والے محکمے دے نال ہی ہاں، اساں تا اذان سن لئیے، حکم بھی تسلیم کر لیا بے حکم آ گیا ہے، حکم بھی کدھا آیا ہے، اللہ دا آیا ہے، کدھی طرف آیا ہے، ادنا دی طرف آیا ہے، حکم کدھا آیا ہے، جڑا زمین آسمانہ دا نور ہے، او
دا ہوکا آیا ہے، آیا کدی طرف ہے، او جڑا مٹی دا بنیا ہویا ہے، ہوکا کدا آیا ہے جڑا پاک ہے، آیا کدی طرف ہے جن دے اندر پتہ نہیں کتنیاں پلیتیاں لکیاں پیاں نے جڑیاں اس نے چھپا کے رکھیاں نے اپنے امر دے نال، ان بندے دے اندر کنیاں چیزاں لکیاں ہویاں نے بندے دے اندر موجود بھی نے، لیکن کدی بدبو نہیں آئی۔ وہ بدبو کس چیز دے نال لکی ہوئی ہے؟ وہ رب دے امر دے نال لکی ہوئی ہے، رب دا امر ہویا ہے آجو نماز دی طرف، آجو فلاح دی طرف، نجات دی طرف، سن بھی لیا جواب بھی دیتا، لیکن نماز دی طرف توجہ عرض کیتے حضرت جبرائیل علیہ السلام نے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے او لوگ نے جنہ دے سر بھارے ہو جاندے سن، اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار نے اللہ دے پناہ منگے سواری اگے گزر گئی، اجے تک واقعات لنریہو من آیاتنا، جو اللہ تعالیٰ نے نشانیاں بھی کھائیاں، اگے ویکھیا کہ ایک ڈھنگری جنہاں لوگاں دا گزر ہوندا ہے انہاں دے نال اڑدی، اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار نے فرمایا جبرائیل کی دی مثال ہے۔ جبرائیل علیہ السلام نے عرض کی تھی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے تہاڈی امت دے انہاں لوگاں دی مثال ہے جڑے گلیاں چوکاں دے وچ کھلوتے ہو سن دے، آندے جاندے لوگاں نو تنگ کرن دے، آندے جاندے لوگاں نو طنز کرن گے، کئی راواں دے اتے کھلوتے ہون دے، شہراواں دے اتے کھلوتے ہون گے، آندے جاندے لوگاں نو تنگ کرن گے۔ ہن اس جے میں تفصیل دے وچ جاواں گل بڑی اگے چلی جائے گی، تسی سارے ہی جان دے ہو راہ دے اتے کھلو کے تنگ کرن والے کون نے؟ کئی ڈاکو دے روپ دے وچ، کئی ڈکیتاں دے روپ دے وچ، کئی محافظاں دے روپ دے وچ ہندے نے۔ ماشاءاللہ قیمت 50 روپیہ ہے ویلیو۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار نے فرمایا میں اللہ دی پناہ مانگے میری سواری اگے گزری، بیت المقدس سواری پہنچی، مسجد اقصی سواری پہنچی، تمام انبیاء کرام علیہ السلام اتھے موجود نے استقبال دے واسطے، سارے موجود نے، استقبال ہویا، امامت مصلی کھالی ہے، 1.25 لاکھ کم و بیش نبیاں دیاں صفحہ بڑیاں پئیاں نے، مصلی خالی۔ حضرت جبرائیل علیہ السلام نے عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، انہا اقرار کیتا آیا لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ، اس دا اقرار تسی مصلی تے چل دو، تسی مصلی امامت تے چل دو۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار مصلی امامت تے تشریف فرماؤے، 1.25 لاکھ کم و بیش نبی آپ دے پیچھے نے، اجے بھی شان دا روڑی ہے، اجے بھی مقام دا روڑی ہے۔ 1.25 لاکھ کم و بیش جڑے پہلے گزرے نے وہ تا منی کھلوتے نے، امام یہی نے، امام یہی نے، پیچھے کھڑے نے، پیچھے کھڑے نے، منی کھلوتے نے۔ میں صدقے جاواں امتی تیری عظمت تو، جڑا اجے بھی جتھے بننا ہے وہ تے آپ تے جھگڑا، آپ دی ذات تے جھگڑا، آپ دے علم تے جھگڑا، آپ دی بشریت تے جھگڑا، آپ دی عبدیت تے جھگڑا، آپ دے نور تے جھگڑا، یہی نہیں؟ کوئی کہندہ علم غیب کوئی کہندہ ساڑی مثل بشر نے، ایویں گل ہے۔ آپ بشر نہیں، خیر البشر میں، خیر البشر میں، آپ عبد نہیں بلکہ عبدیت کا مقام آپ دا ایوے کہ حضرت موسیٰ علیہ السلام وادی مقدس گئے،
وادی مقدس زمین دے اتے، زمین دے اتے وادی مقدس ہے۔ اللہ نے حکم کیتا فخلا نعلیک، فخلا نعلیک، اپنے جوڑے اتار دو، جوڑے انکا بالواد المقدس طویٰ، یہ وادی پاک ہے، یہ وادی جوڑے عرش پاک ہے، کوئی نہ عرش پاک ہے۔ آج تک کسے دسیا سونے جوڑے اتارے نے؟ سونا سمیت جوڑیاں عرش اولا تو بھی اتے، آپ دی عبدیت دا کون مقابلہ کر سکتا ہے؟ آپ دے جوڑیاں دا مقابلہ جبرائیل نہیں کر سکتا، جڑا نوری۔ تو آپ نے امامت کرائی شب معراج کو جئی امامت ملی، شب معراج کو جئی امامت ملی، بنے کل انبیاء آپ دے مقتدی، شان سارے رسولاں تو ود ملی، شان سارے رسولاں تو ود ملی، درج رب محمد ودیندا گیا، جگ سارے دا محبوب مدنی میٹھا، جگ سارے دا محبوب مدنی میٹھا، ساری دھرتی تے رحمت ونڈیندا گیا، جڑے آندے گئے نیڑے باندے گئے، جڑے آندے گئے نیڑے باندے گئے، سینے لا کے محمد رنگیندا گیا، جگ سارے دا محبوب مدنی میٹھا، سارے نبیاں کو معراج ہے پر زمین، سارے نبیاں کو معراج ہے پر زمین، ساڈے مدنی کو معراج عرش بری، سارے نبیاں کو معراج ہے پر زمین، ساڈے مدنی کو معراج عرش بری۔ میرے عزیز دوست بزرگوں اگلا سفر شروع کریے۔ پاک نبی سرور سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نے 2 رکعت نماز پڑھائی، 2 رکعت نماز امامت فرمائی، کل انبیاء مرسل آپ دے پیچھے نے، آپ دے مقتدی نے سارے تسلیم کر لیا کہ سونیا جتنیاں شانات عظمت اللہ تعالیٰ نے تینوں عطا فرمائیاں نے، کوئی انہاں دا مقابلہ نہیں کر سکتا۔ ان اس تو اگے جڑا معراج شروع ہویا، جڑا پتھر صخرہ جس دے نال پاک نبی سرور سرکار نے اپنا جڑا براق بندیا سی، اس پتھر دے اتے تشریف لے آئے، وہ پتھر فضا دے وچ ہو گیا، پتھر اٹھیا، پتھر نو رکن دا حکم ہو گیا، معراج آ گئی، آپ معراج تے سوار ہوئے، پہلے آسمان تے پہنچے، پہلے آسمان دا دروازہ کھلایا تے آپ دی ملاقات حضرت آدم علیہ السلام نال، آپ دی ملاقات پہلے آسمان تے حضرت آدم علیہ السلام دے نال ہوئی۔ اور حضرت آدم علیہ السلام جدوں آپ نے امامت کروائی، پچھے سید دے وچ، پہلی صف دے وچ، پچھے سید دے وچ، پہلی صف دے وچ حضرت آدم علیہ السلام نے، حضرت آدم علیہ السلام نے جدو سجدہ کیتا، آپ دے قدم مبارک بالکل حضرت آدم علیہ السلام دے سر دے قریب نے۔ جدو حضرت آدم علیہ السلام نے سجدہ کیتا پیچھے، آپ دے قدم مبارک دے بالکل قریب حضرت آدم علیہ السلام دا سارے۔ اچھا ادھر جماعت بھی شامل، ادھر پہلے آسمان تھے، پہلے آسمان۔ آپ دے سجے پاسے بھی ایک جماعت ہے، کھبے پاسے بھی ایک، آپ سجے پاسے ویندے نے ہس پوندے نے، کھبے پاسے ویندے نے تے اپنی اکھاں پر نم ہو جاندے ہیں۔ سجے پاسے سفید لباس والے بکھدے چہرے والے، کھبے پاسے کالے چہرے والے تے کالے لباس والے۔
میں جبرائیل دے کول پوچھا جبرائیل یہ کون نے؟ تو جبرائیل علیہ السلام نے عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یہ ابو البشر حضرت آدم نے، یہ ابو البشر حضرت آدم نے۔ کیا ادھر ویندے نے مسکراندے نے، ادھر ویندے نے روندے کیوں نے؟ جبرائیل علیہ السلام نے عرض کی تھی سجے پاسے ویندے نے تے انہاں دی اولاد جنتی ہے، انعام والی جماعت ہے، ان دلوں ویکھ دین تے خوش ہوندے نے، تے باپ تا باپ ہی ہوندا ہے نا، اولاد بیڑی بھی ہوئے، اولاد بیڑی بھی ہوئے، باپ تا باپ ہی ہے۔ کھبے پاسے ویندے نے عذاب آڑے، سزا آڑے، برے انجام آڑے، تو آپ نے رونا آ جاندہ پھر بھی انعام والے ویکھ دین تے خوش ہوندے نے، تکلیف والے ویکھ دین تے آپ نو رونا آ جاندہ ہے۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نے آ کے اپنی امت نو خبر دیتی اپنے ابے نو روایا جے نا، اپنے ابے نو روایا جے، ماں پیو نو روان والا چنگا تے جے ہن اپنے ابے نو آسانا ہے تو مڑ عمل تا چنگے اپنانے پاؤنے نے۔ ہاں ہاں جے مڑ ابے نو آسانا ہے تے عمل تا چنگے اپنانے پاؤنے نے تے کی صلاح جے؟ ماشاءاللہ اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ۔ ٹائم 2:06 ہو گیا۔ دوسرے آسمان تے بھی آپ دی ملاقات ہوئی، تیسرے آسمان تے بھی ملاقات ہوئی، چوتھے آسمان تے حضرت عیسیٰ علیہ السلام دے نال ملاقات ہوئی، چھویں آسمان تے حضرت موسیٰ علیہ السلام نال ملاقات ہوئی، تو ستویں آسمان تے حضرت ابراہیم علیہ السلام نال ملاقات ہوئی، ستویں آسمان حضرت ابراہیم علیہ السلام دے نال ملاقات ہوئی۔ بیلیو اگے شعبان المعظم دا چند بھی چڑھ جانا ہے، لیکن شعبان المعظم دے وچ بھی پتہ ہے ایک رات دا ذکر ہے تے معراج دے نال ہی وہ بھی بیان ہو جائے دے۔ اگلے جمعۃ المبارک والے دن حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت ابراہیم علیہ السلام تک جو جو ملاقاتاں ہوئیاں وہ بیان ہون گیاں وما علیہ الا البلاغ۔